پنجابی پیاریو، پنجاب دی دھرتی پنج پانی نہاتی دھرتی اے۔ ایہناں پنجاں پانیاں وچوں اک ذکر جوگ راوی دریا اے۔ دنیا دیاں ساریاں پرانیاں تہذیباں وچ انسان نے اپنی وسوں دریاواں کنڈھے رکھی۔ جس طرح حیدرآباد سندھ دریا دے کنڈھے، بغداد دجلہ دے کنڈھے، لاہور راوی دریا دے کنڈھے، بنارس گنگا کنارے تے ایسے طرح ہور تہذیباں ونو ون دریاواں دے کنڈھے پروان چڑھیاں۔ ہڑپائی تہذیب وی راوی دریا کنارے پروان چڑھی۔ ہڑپہ اوہ جگہ اے جتھے ساڈا پہلی وار بطور قوم جنم ہویا۔ دنیا دی پہلی لپی یعنی رسم الخط ہڑپے نے سانوں دتا۔ کپڑا بنن دا ول، کاشتکاری تے گڑ دی سوغات وی دنیا نوں ہڑپے نے دتی۔ ایہہ تہذیب دنیا دی قدیم ترین تہذیباں وچوں اک اے۔ اج دی پنجابی زبان وی ہڑپائی تہذیب دی بولی دا اک مہاندرا اے۔ راوی دریا دے قدیم ناواں وچوں اک ناں ایراوتی اے۔ رگ وید وچ ایہنوں پاروشنی کہندے نیں، جیہدے معنی تیز پانی والی ندی اے۔ ایسے طرح مہابھارت وچ ایہنوں راوتی کہیا جاندا سی، جیہدا مطلب اے بہت زیادہ پانی۔ وقت دے نال نال ایہہ لفظ ون سونے لہجیاں وچوں ہوندا ہویا راوی بن گیا تے اج تائیں راوی کہواندا اے۔ سکندر مقدونی ایہدا ناں بدلن دی کوشش کیتی، پر لوکائی منن توں انکاری ہو گئی۔ راوی دریا ہماچل دیاں پنج پہاڑیاں وچوں نکلدا اے، جنہاں نوں ہنومان دیاں پہاڑیاں وی آکھیا جاندا اے۔ بعد وچ فرنگی سمیں لارڈ ڈلہوزی وائسرائے ہند دے ناں دی نسبت نال ڈلہوزی ماؤنٹین وی آکھیا جاندا اے۔ چیتے رہوے، ہماچل پاکستان بنن توں پہلاں پنجاب دا ہی حصہ سی۔ اسیں کہہ سکدے ہاں راوی دریا خالصتاً پنجاب دا۔ راوی دریا دو واری پنجاب وچ داخل ہوندا اے۔ شکر گڑھ لاگے دربار بڑا بھائی دے مقام توں پاکستان وچ داخل ہوندا اے تے کجھ علاقے نوں سیراب کرن توں بعد فیر پرت کے ہندوستان وچ وڑدا اے تے فیر دوبارہ پاکستان وچ داخل ہوندا اے۔ ایہہ دریا لگ بھگ 720 کلومیٹر سفر کر کے دریائے چناب وچ جا ڈگدا اے۔ شاہی قلعہ لاہور تے بادشاہی مسجد ایہدے کنارے بنائے گئے سن۔ شاہی قلعے نوں تناں پاسوں راوی دریا نے اپنی بکل وچ لیا ہویا سی، صرف اک پاسا خالی سی۔ راوی لاہور دا اٹوٹ انگ اے۔ لاہور دے قدیم تن دروازے راوی دریا تے کھلدے سن۔ راوی دریا تجارت دا قدیم ذریعہ سی۔ ایتھے رنگ سازی تے لکڑی دی صنعت سی۔ شیرانوالہ گیٹ، راوی گھاٹ وچ جہازاں ورگیاں کشتیاں تجارت لئی بنائیاں جاندیاں سن۔ ایہہ دریا پنجاب دی ہریالی تے خوشحالی دا ضامن سی۔ 1960 وچ سندھ طاس معاہدے مطابق بیاس، ستلج تے راوی دریا ہندوستان نوں دے دتے گئے۔ اس توں بعد راوی سکڑدا گیا۔ ایہدیاں زمیناں تے لوکاں نے رہائشی کالونیاں بنا لئیاں تے کجھ رقبے تے کاشتکاری ہون لگ پئی۔ ایہہ فطرت نال متکا لاؤن والی گل سی، جیہدا خمیازہ سانوں ہڑھ دے دناں وچ بھگتنا پیندا اے۔ سانوں چاہیدا اے دریا دی زمین تے ناجائز قبضہ نہ کریے، تاں جے مالی تے جانی نقصان توں بچ سکیے۔ جیوے پنجاب، سدا جیوے۔